دعا کی میرے پتر تو چنگا ہی کوئی نہیں، سارا زمانہ گندا کہندا ہوئے ماں پتر نو چنگا کہندی ہے۔ اللہ تعالی نے ماں دا پیار ہی جدا بنایا ہے، ماں دی ممتا ہی جدی بنائی ہے۔ کدوں برداشت ہوندا ہے ماں کولوں جو دے پتر نو کوئی کانا کہن لگ جائے، او دے پتر نو کوئی لنگڑا کہن لگ جائے، او دے پتر نو کوئی نبینا کہن لگ جائے، او دے پتر نو کوئی معذور یا باہر کہن لگ جائے، کدوں ماں برداشت کردیاں نے۔ میں تانوں بھی ایک نصیحت کرنا چاہنا میرے محترم بھائیو، اللہ اکبر، کبھی کسی دا مذاق نہ اڑایا کرو، کبھی کسی نو تانا مینا نہ ماریا کرو۔ اللہ اکبر، بندے مان کرتے ہیں میں سونا ہی بڑا ماں، تیرا منہ ہی نہیں ویکھن والا، تیرا رخ ہی نہیں ویکھن والا، تیرا چہرہ ہی نہیں ویکھن والا، اوے نہ ویریا مان نہ کریا کر۔ اللہ کی قسم ہے میں بڑے بڑے اسی جمیل نوجوان ویکھے نے، بیٹیاں بندیاں دیاں اکھاں ہی نہیں سی تکیا کردیاں، ایک حادثے دا شکار ہویا، کسی دا دل ہی نہیں کرتا ویکھن واسطے، کی پتہ ہے جدے حادثے کل نو ساڈے نال پیش آ جاون، کسی دا مذاق نہ اڑایا کر۔ اللہ اکبر، کسی دی جلد جل گئی، کسی دی دل تے کوئی معاملہ بن گیا، پھر اسی انہوں کوچا کہن لگ پئے ہاں، انہوں جناب بہڑے پوانا کہن لگ پئے ہاں، نہ میں یہ گلاں نہ کریا کر، اے جنوں تو حقیر جاننا ہی، آنا میں بڑا چوکری کے بڈیرا ماں، کی قدر ہی کوئی نہیں۔ اللہ اکبر، تینوں کی پتہ ہے اللہ دے آنے دا کتنا اونچا شان ہوئے، اے رب نو کتنا پیارا ہوئے۔ رنگاں تے لوکاں نو پرکھیا نہ کر، اگر رنگاں نال اللہ لوکاں نو پرکھ دے پھر حضرت ابشی بلال نے مؤذن رسول نہیں سی ہونا۔ اگر اللہ تعالی اللہ اکبر بندیاں دیاں مزوریاں ویکھ دینا کہ حضرت عبداللہ ابن مکہوم رضی اللہ عنہ نے جامع شہادت نوش نہیں سی کرنا۔ اللہ اکبر، میرے محترم بھائیو، اینے کسی دا مذاق نہیں اڑانا، اینے کسی نو تانا نہیں مارنا۔ ساڈے بندیاں دا وتیرا بنیا ہویا ہے، ہاتھ تھوڑی ٹیڑھی ہے اونوں کانا کہن لگ جاندے نے، لات تھوڑی جی جناب کمزور ہے اونوں لنگڑا کہن لگ جاندے نے، لات لمبا ویکھیا اونوں لمبو کہن لگ گئے، لات چھوٹا ویکھیا اونوں کوٹو کہن لگ گئے۔ نہ میرے محترم بھائی اتنا کریا کر، مذاق نہ اڑایا کر۔ تینوں کی پتہ ہے اوئے پاک دبا گولیاں تے خنجر تے نڑیٹے گہرے زخم نہیں ہوندے جتنے گہرے زخم تہاڈی زبان تے تیر لوکاں نوں دے جاندے نے، تہاڈی زبان تے نشتر جڑے گہرے زخم لوکاں دے سینے وچ کر دیندے نے۔ ایڈے بڑے مجمع دے اندر جدوں تو کسے نوں جناب لنگڑا کہنا ہے، کانا کہنا ہے، ٹوٹا کہنا ہے، پتہ ہے اندے دل تے کی گزردیاں نے، یار بنایا تے انہوں کہنا آپ تے رب نے گئے، تینوں بھی رب نے بنایا، انہوں بھی رب نے بنایا، تو کیوں نہیں کسی دی قدر کردا؟ اللہ فرماتے ہیں لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ۔ اللہ نے انسان نو سونا بنایا ہے، انسان نو اعلیٰ بنایا ہے، انسان نو بڑا پیارا بنایا ہے، تو کیوں لوگاں دے مذاق اڑانا ہے، تو کیوں لوگاں نو تانے مارنا ہے؟ اللہ اکبر، اگر اللہ تعالیٰ نے کسی بندے نو آزمائن واسطے او دے بدن اندر کوئی کمی رکھ دیتی ہے تے پھر تو تانے مارن لگ جائے گا، تو گلاں کرن لگ جائے گا۔ نہ کریا کر، نہ کریا کر۔ ایک گل اور سمجھو یار، اے مسجد تعمیر ہوئی ہے، اے مسجد دا مین دروازہ ہے، یہ تھوڑا جہا جے ٹیڑھا لگا ہوندا تے آپاں آ کے تے کی کرنا سی؟ کیڑا مستری لایا جی؟ اے کنے بنایا دروازہ؟ کوئی بندہ چاہتا نہیں لگا تانوں بناون والا؟ اعتراض کدے تے جائے گا بھلا؟ بناون والے تے جدوں کسے نوں لنگڑا لا کے اعتراض کدے تے کیتی جائے؟ اسی سوچی کتنے ہاتھ پائی جا اللہ کو ڈر نہیں لگتا؟ انج نہ کریا کر، ایک دے جملے لوگ